السلام علیکم یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ پچھلے جمعہ المبارک نو بات اس مقام تک پہنچی کہ جبریل اور میرے نبی نو اٹھان واسطے گھر دے اندر داخل ہوئے۔ عرض کی دی یا اللہ یار نو کیویں اٹھاواں؟ خالق کائنات نے ارشاد فرمایا یا جبریل قیل قدمی، اللہ فرمایا جبریل تیرے ہونٹ کفور دے ٹھنڈے بنائے نے، چم میرے یار دے قدم چم۔ عرض کی دی یا اللہ جبریل فرمایا ناز نہ کری، کی ہویا تو جبریل ہے، تیرے ہونٹ کفور دے نے پر او دے قدم میرے نور دے نے۔ سبحان اللہ۔ جبریل میرے نبی علیہ الصلوۃ والسلام دے قدم چومی جا رہے تے قدم چوم کے کہندے نے کائنات والے ہو مرشد دے قدم چومیا کرو، میں جبریل بھی پیا چومنا۔ نوریاں دا امام ہو کے بشر دے قدم پیا چومدا ہے، اے عظمت بشریت مصطفی۔ تے شاعر کہندا کینو بشر بشر آکھنا ہے کہ بشر تے چادر تان کے ستا تے نور پیا چومے تلیاں، جس دی خاطر عرش بری دیاں اج سجیاں ہوئیاں نے گلیاں۔ اج لوگ انما انا بشر مثلکم کہہ کے اپنے ورگا نبی نو معاذ اللہ آخدے نے، پر چلیا او تیرے ورگا بشر نہیں، او دی بشریت اے وے کہ او دے قدم آ کے نوریاں دے امام پیا چومدا ہے۔ جدی بشریت دے قدم نوریاں دا امام چومے او دی نورانیت دا عالم کی ہوئے گا۔ جبریل میرے آقا علیہ الصلوۃ والسلام دے قدم چومی جا رہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دیا تلیاں نو جبریل دے لب لگے تے میرے آقا علیہ السلام نے اپنے چہرے تو چادر ہٹا کے فرمایا کون ہے؟ اج ساڈا دروازہ کھڑکے تے اسی پوچھنے ہاں کون ہے؟ آواز آندی ہے جی میں ہی آیا۔ حضور علیہ السلام نے فرمایا کہ جس وقت تو ہن پوچھا جائے کون ہے تے اے نہ آکھیا کرو کہ میں آیا، اپنا نام دسیا کرو۔ اور حضور نے جدو فرمایا کون ہے تو جبریل جلدی نال اٹھ کے عرض کی تھی کملی والیا جبریل آیا۔ جبریل اے بھی کہہ سکتے سی جی میں آیا، جبریل نے اے نہیں آکھیا عرض کی تھی جی جبریل آیا۔ میں تصور وچ جا کے پوچھا جبریل تو اے کیوں نہیں آکھیا کہ میں آیا؟ جبریل فرمانے نے مینوں ایک او میں یاد ہے، فرمایا مینوں ایک او میں یاد ہے جدو اللہ نے آدم نو بنا کے فرمایا سارے میرے آدم نو سجدہ کرو، اسی سارے سجدے وچ جھک گئے۔ جدو اللہ فرمایا سارے میرے آدم نو سجدہ کرو تے جیڑا سارے تو پہلے سجدے دے اندر گیا سی او دا نام جبریل ہے۔ تائیوں دے سارے نبیان دا امتی تے صحابی ہے، تائیوں دے بیت المعمور دا خطیب ہے، سارے فرشتیاں دا اللہ نے اس کو سردار بنائے ہے۔ فرمایا اسا جھک گئے، ایک اکڑ کے کھڑا رہا۔ اللہ فرمایا تو کیوں نہیں جھکدا؟ فرمایا تو کیوں نہیں جھکدا؟ او کہنے لگا انا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من طین۔ ابلیس کہنے لگا جی میں نے سجدہ کرنا، میں ادھے نالو چنگا انا خیر منہ، میں ادھے نالو چنگا۔ اے نبی دی بارگاہ وچ سب تو پہلے لفظ میں بولیا او پہلا ابلیس ہے۔ جبریل کہنے لگے میں نے اوہی میں یاد ہے، اس ماں سے آکھیا عرض کملی والے جبریل ہویا، کیونکہ جڑا نبی دی بارگاہ وچ میں آکھے او ابلیس بننا ہے، جڑا نبی دی بارگاہ وچ آکے اپنی میں مار دے اللہ جبریل بنا دے۔ میں جڑا نبی دی بارگاہ وچ میں آکے او ابلیس بن گئے، جڑا اپنی میں مار دے او جبریل بن گئے۔ بابے فرید رحمت اللہ تعالی نے فرمایا سی کہ میں اپنی نو مار کے دے
دو ہی ہتھی کٹ پھر بھرے خزانے رب دے فریدا دو ہی ہتھی لٹ اور شرط اے ہے کہ پہلے اپنی میں نو مار ہن جبریل امین ہاتھ جوڑ کے عرض کی کملی والا چلیے ہن حضور علیہ الصلوۃ والسلام تیار ہو رہے آپ تسلیم نال میرے آقا علیہ الصلوۃ والسلام نے غسل مبارک فرمایا تے اعلی حضرت فرماندے نے جدوں حضور نے غسل کر کے نا اپنی زلفاں مبارکہ نو اے انج کر کے پیچھے چھڈیا او جڑے قطرے پیچھے جا کے ڈگے سی نا تے اللہ تعالی نے وہ قطرے سارے ستارے بنا دیے اللہ نے وہ قطرے سارے ستارے بنا دیتے ہن حضور علیہ السلام جدوں تیار ہو کے خرامہ خرامہ ٹرن لگے تے جبریل نے ایک تھال وچ نا ایک پگڑی حضور نو پیش کیتی حضور علیہ السلام نے وہ پگڑی سر مبارک تے رکھی حضور نے ویکھ کے فرمایا اے کیڑی عرض کی تھی کملی والیا آدم علیہ السلام دی پیدائش تو 12,000 سال پہلے اللہ نے ایک پگڑی بنا کے جنت میں چل رکھی روزانہ 70,000 فرشتے ادھر ارد گرد کھلو کے سونیا تیرے تے درود و سلام پڑھ دے ہیں آدم علیہ السلام دی پیدائش تو پہلے اللہ نے حضور دا امامہ بنا کے جنت وچ رکھیا اج لوگ کہندے نے میں نبی تے درود نہیں پڑھدا تو نہیں پڑھدا نہ پڑھدا اپنے فرشتے ہی نے محمد تے درود پڑھن والے پیدا کر دیتے نے کہ محمد نو کسی درود دی لوڑ ہی کوئی نہیں فرمایا کہ 70,000 فرشتے صبح شام حضور دے امامے دے کول کھلو کے حضور دے درود و سلام پڑھ دے اور حضور علیہ السلام نے پگڑی مبارک پہن لئی تے براق دے قریب آئے بیٹھن لگے تے واپس ہو گئے اللہ فرمایا جبریل میرے یار نو کچھ بیٹھا کیوں نہیں میرے آقا علیہ السلام نے عرض کی تھی یا اللہ میرے لئی براق آ گیا ہے تے میرے غلامہ قیامت نو پل صراط ایڈا بڑا سفر کیندے طے کردا ہے اللہ فرمایا سونیا قیامت نو تیرے غلاماں دے ناظرین دیکھن گے اللہ فرمایا سونیا تسی بیٹھو قیامت نو جڑا رتی تیرے عشق دی سینے وچ لے کے آوے گا او قبر وچوں بعد اس نکلے گا او دی قبر تے سواری جنت واسطے پہلے آ جائے گی اللہ فرمایا سونیا اسا تیرے نے تیرے غلاماں دے اہتمام کیتے نے سرکار ان براق دے قریب گئے براق نے چھلانگ لگائی ادھر آ گیا حضور ادھر گئے انہیں چھلانگ لگائی ادھر آ گیا اور براق مستی پیا کر دے جبریل نے چھڑک ماری علماء فرماتے ہیں جس وقت جبریل نے براق نو چھڑک ماری تے براق نو پسینہ آ گیا فرمایا تینوں شرم نہیں آندی تو نبیوں دے امام دے سامنے مستی پیا کرنا ہے براق ٹھہر گیا حدیث پاک وچ آندا ہے براق کہنے لگا جبریل میں مستی نہیں کردا جبریل فرمایا پھر تو کی کرنا ہے کہنے لگا جبریل جدوں سونا میرے نیڑے آندا ہے نا تے مینوں وجد آ جاندا ہے کہ کتھے میری ذات کتھے نبیوں دا امام میرے اوپر سواری پیا کردا ہے براق کہندا ہے کہ جبریل مینوں خیال آندا ہے کہ میں کو جی میرا دل بر سونا تے میں کیویں اس نو بھاواں ہوں بیڑے میرے او وڑیا نہ ہی پئی لکھ وسیلے پاواں ہوں نہ میں سونی نہ گن پلے تے میں کیویں یار مناواں ہوں فکر ہمیشہ رہسی باہو کہ تے روندی نہ مر جاواں ہوں براق کہنا محبوب میرے قریب آنا ہے تے مینوں اپنی قسمت تے وجد آ جاندا ہے کتھے میں کو جی تے کتھے سونیا تو نبیوں دا امام ہے جبریل نے ہن باگا پکڑیاں تے عرض کی سونیا ہن بیٹھو ہن نہیں ہلے گا سرکار بیٹھن لگے تے اسرافیل دوڑ کے آئے اور رکاب جس تے سرکار نے قلم رکھ کے سواری تے بیٹھنا سی اس رکاب دے تھلے اسرافیل نے ہاتھ رکھ لیا تے عرض کی کملی والیا قدم مبارک ایتھے رکھو قدم مبارک ایتھے رکھو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اپنے قدم مبارک ہٹا لے فرمایا تو مقدم فرشتے وچوں ہے تے میں تیرے ہتھاں دے قدم کیوں رکھا ہاتھ پیچھے ہٹا
علامہ اللہ کاشفی رحمۃ اللہ تعالی علیہ فرمانے نے کہ اسرافیل نے عرض کی تھی کملی والیا میں اللہ دی 70,000 سال عبادت کی تھی. اللہ فرمایا اسرائیل میں تیرے تے بڑا راضی ہوں، مانگ کی مانگنا ہے، مانگ کی مانگنا ہے. کہ میں عرض کی تھی یا اللہ معراج دی رات اپنے محبوب دی سواری دی رکاب پکڑن دی اجازت دے دے. تے سونیا انکار نہ کری، میں ہزارہ سال عبادت کر کے اج موقع لے آئی. حضور علیہ الصلوۃ والسلام نے انکار نہیں کیتا. اور سرکار سواری تے بیٹھنے لگے تے کملی والے آقا علیہ الصلوۃ والسلام دی سواری کھلوتی اور سرکار سواری تے سوار ہو کے رب دے دیدار واسطے عرشاں وال سفر شروع کیتا. تے کملی والے ٹردے سواری دے نیڑے آئے. سواری دے اندر آوازاں کی آ رہی نے طٰہٰ دی شان والیا عرشاں تے جان والیا، طٰہٰ دی شان والیا عرشاں تے جان والیا. شان تیری بلے بلے رب بھی درود کھلے، دشمنوں دے پیروں تھلے چادرا بچھاڑ والیا عرشاں تے جان والیا، طٰہٰ دی شان والیا عرشاں تے جان والیا. ہن نوجوانوں کون ہے دیوالی صلی اللہ تعالی علیہ وسلم دی سواری ٹردی جا رہی. میرے آقا صلی وسلم نے ارشاد فرمایا فَإِذَا مَرَرْتُ بِقَبْرِ مُوسَىٰ فَإِذَا هُوَ قَائِمٌ يُصَلِّي فِي قَبْرِهِ. میرے آقا دی سواری ٹردی لگی جا رہی. میرے آقا نے دیکھا موسیٰ اپنی قبر دے اندر کھلو کے نماز پہ ادا کر دے. موسیٰ اپنی قبر دے اندر کھلو کے نماز پہ ادا کر دے. مینوں ایمان داری نال دسیا تے نوجوانوں موسیٰ قبر دے اندر نماز پڑھ رہے. میرے آقا صلی وسلام براق تے جا رہے. فرمایا میں دیکھیا موسیٰ اپنی قبر وچ نماز پہ پڑھ دے. میرے آقا قبر دے باہر نے فرمایا غلاماں نوں دسنا چاہندے جڑا نبی قبر دے باہر رہ کے قبر والے نوں ویکھ سکدا ہے او قبر وچ جا کے باہر والے نوں نہیں ویکھ سکدا. میں آنے والی امت کو دسنا چاہنا ہے جڑا نبی باہر رہ کے قبر والیاں نوں قبر دے وچ ویکھ سکدا ہے تے او سونا قبر وچ جا کے تے باہر رہن والیاں نوں بھی ویکھ سکدا ہے. مسجد اقصی آ گئی، سواری ٹردی لگی جا رہی. جبریل نے عرض کی کملی والیا سواری تو اترو. میرے آقا علیہ الصلوۃ والسلام سواری تو اترے تے جبریل نے انگلی دے اشارے دے نال پتھر دے اندر سوراخ کیتا. ایک کوئی پتھر ہے جے نال پہلے بھی انبیاء کرام اپنی سواریاں بن دے رہے ہیں. جبریل سواری دی آواگاں بن رہے. سواری تے او بندی جاندی ہے کہ جدا ڈر ہوئے کہ انہیں نس جانا ہے. براق تے اگے ہی ترسدا رہا کہ سونا میرے تے کدوں سواری کرے. تے میں تصور وچ جا کے پوچھا جبریل اونوں بنن دی لوڑ ہی کوئی نہیں تے اونوں کیوں پیا بننا ہے. تے جبریل نے زبان حال نال بول کے فرمایا میں سواری نہیں بندا، میں آن والے کتیاں دا منہ پیا بننا. فرمایا سواری نہیں بندا، آن والی نسل دا منہ پیا بننا. 40,000 سال جڑا براق روندا رہا انہیں نسلہ تے کوئی نہیں سی، لیکن جبریل فرمانے نے کہ میں لوگوں دا منہ پیا بننا. جڑے نبی جیا بن دے نے یا نبی ورگا بنن دی کوشش کر دے نے. میرے آقا علیہ الصلوۃ والسلام مسجد اقصی دے اندر آ گئے. جس وقت حضور علیہ الصلوۃ والسلام مسجد اقصی دے اندر آئے نا، اور قرآن نے مسجد اقصی تو ایتھوں میرے حضور علیہ الصلوۃ والسلام دی معراج نو بیان کرنا شروع کیتا. خالق کائنات نے ارشاد فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير.
اللہ کریم نے فرمایا پاک وہ ذات جنہیں رات دے کچھ حصے دے اندر اپنے بندے نو سیر کرائی مسجد حرام تو لے کے مسجد اقصی جدے ارد گرد اسی برکت رکھی علماء فرماتے ہیں کہ مسجد اقصی دے ارد گرد 70 انبیاء کرام دیا قبراں نے انہاں قبراں دی وجہ نال اللہ فرمایا کہ اساں اے دے ارد گرد برکت رکھی بے شک اللہ سنن والا ہے تے اللہ جانن والا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام مسجد اقصی کے اندر داخل ہوئے میرے آقا نے دیکھا مسجد اقصی کے اندر کم و بیش 1,23,999 انبیاء کرام موجود ہیں بھائی چھوٹی جی مسجد اقصی ایک ویسے بلا تشبیہ عرض کرنے لگے جی میں ساڈا کمرہ ہے نا اس طریقے نال مسجد اقصی ہے مسجد اقصی دے اندر 1000 بندہ کھلو سکتا ہے 10,000 بندہ کھلو سکتا ہے لیکن 1,24,000 کم و بیش انبیاء کرام مسجد اقصی دے اندر موجود ہیں انتظار پہ کر دینے نبیوں دے امام دا نبیوں دے امام آئے تے آ کے نا انبیاء تے صفحہ بنا کے کھلوتے میرے آقا بھی ہوتے آ کے کھڑے ہو گئے حضور بھی اس وقت مجھے کھڑے ہوئے تے جبریل نے میرے نبی دے دامن تو پکڑیا آگے نبیوں نے مصلی تے کھڑا کر دیا میرے آقا نے فرمایا جبریل ایک ہی پیار کر رہے وہ سارے انبیاء دے باپ حضرت آدم علیہ السلام پیچھے کھڑے تھے حسن دی نگری دے تاجدار حضرت یوسف علیہ السلام پیچھے کھڑے تھے معجزے دکھانے والے موسیٰ علیہ السلام عیسیٰ علیہ السلام پیچھے کھڑے تھے سارے نبی پیچھے کھڑے نے جبریل منو اگے کیوں کیتا ہے جبریل نے عرض کی تھی کملی والیا میں اللہ دی بارگاہ وچ عرض کی تھی یا اللہ نبیوں دا مصلی کیوں کھڑا کرا اللہ نے فرمایا جبریل جڑا تینوں سونا لگدا ہے اونوں نبیوں دے مصلی تے کھڑا کر دے جڑا تینوں سونا لگدا ہے نبیوں دے مصلی تے کھڑا کر دے جبریل نے عرض کی تھی کملی والا میں سدرۃ المنتہا تے لکھیا زمین دی تحت سراج لکھیا مشرق ویکھی مغرب ویکھی شمال جنوب ویکھیا عرض کی تھی سونیا میں مسجد اقصی دے اندر انبیاء دی صفاں دے اندر جھاتی ماری تیرے نالوں سونا مینوں لبا ہی ہوئی ہے کملی والیا تیرے نالوں سونا مینوں لبا ہی کوئی نہیں عرض کی تھی کملی والیا تینوں اللہ نے سارے تو حسین بنایا ہے جبریل بھی ہاتھ جوڑ کے عرض کی تھی یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے سبحان اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام مصلی تے آگے اور میرے آقا علیہ السلام نے نبیوں کو نماز پڑھان لگے سوال پیدا ہوتا ہے کہ نماز دا ہجے حکم نہیں آیا تے سرکار کیڑی نماز پڑھان لگے کیونکہ نماز جڑی آئی ہے نا او تے آئی ہے معراج کو جب حضور واپس آئے ادو تحفہ ملیا ہن نبیاں نو میرا نبی کیڑی نماز پڑھا رہے ہیں علماء نے ارشاد فرمایا کہ حضور علیہ الصلوۃ والسلام نے سارے نبیوں کو تحیۃ المسجد یعنی 2 نفل ادا فرمائے حضور نے 2 نوافل ادا کی تھی نہ فجر پڑھی نہ ظہر پڑھی نہ عصر پڑھی نہ مغرب پڑھی نہ عشاء پڑھی بلکہ 2 نفل ادا کی تھی حضور علیہ الصلوۃ والسلام نے آنے والی امت کو دسیا کہ اللہ نے میرے سارے نبیوں کو بلند مرتبہ عطا فرمائے اور نماز دا ویلا کوئی نہیں اتھے نماز پڑھی جا رہی با مدینے والے میں تیری عظمت تو صدقے جاواں ہجے نماز دا حکم آیا نہیں تے کملی والا نماز پہلے ہی پڑھائی جا رہی ہے کملی والا نماز پہلے ہی پڑھائی جا رہی ہے چلو حضور علیہ الصلوۃ والسلام رب دا دیدار کیتا تے اللہ فرمایا سنیا واپس چل لے 50 نمازاں دا تحفہ لے جا 50 نمازاں دا تحفہ لے جا تے حضور علیہ الصلوۃ والسلام 50 نمازاں دا تحفہ لے کے نا واپس آ گئے ہجے نماز نہیں آئی میرے آقا علیہ السلام پڑھا رہے یہ دی اصل بات اے وے کہ الصلاۃ معراج المومنین نماز مومنہ دی معراج ہے نبیوں تو بڑا مومن کوئی نہیں
حضور جدو معراج کرن چلے تے نبیاں دیگر روما نے عرض کی تھی کملی والیا آپ معراج تے چلے ہو ساڈا کی بنے گا؟ فرمایا تسی صفا درست کرو میں معراج بعد وچ کراں گا پہلے تہانوں معراج کروا کے جاواں گا کیونکہ حضور علیہ السلام نے فرمایا الصلاۃ معراج المومنین فرمایا معراج مومن دی اے وے کہ وہ نماز ادا کرے تے نبیاں تو بڑا مومن کوئی نہیں ایمان والا کوئی نہیں اور جب حضور علیہ السلام معراج کر کے واپس آن لگے نا تے عرض کی تھی یا اللہ جدوں میں اتھوں جا کے ابو بکر نو دسنا ہے کہ راتی معراج کر کے آیا تے او یار میرا بڑا لاڈلا ہے تے انہیں بھی پوچھنا ہے کہ سونیا معراج میں بھی کرنی ہے جدو پتہ چلنا ہے بلال نو تے انہیں کہنا ہے کہ میں بھی کرنی ہے عمر نو عثمان نو طلحہ زبیر نو انہیں کہنا اساں بھی معراج کرنی ہے تے یا اللہ میں انہاں نو کیویں معراج کراواں گا اللہ فرمایا سونیا جا نماز دا تحفہ لے جا نماز مومنوں دی معراج ہے عرض کی تھی یا اللہ اے نماز کی ہے ایدی حیت کی ہے عرض کی تھی یا اللہ ہوندی کی ہے تے پڑھنی کیویں ہے اللہ فرمایا سونیا او جڑیاں مسجد اقصی دے اندر نبیاں نو پیچھے کھڑا کر کے اداما کردا آیا نا سونیا اوہی نماز ہے اے جڑی اسی نماز پڑھنے تے اے تے اداما محمد دیاں نے گرامی قدر حضرات اللہ نے فرمایا سونیا تیری اداما ایڈیاں سونیاں لگیاں نے کہ کسے دی اور دی ادا دیکھنا میں گوارا ہی نہیں کرتا کسی کی ادا کو ادا کر رہا ہوں یہ فرض محبت ادا کر رہا ہوں اللہ فرمایا کہ میرے یار دیاں اداواں نو ادا کر دے رہا جے تے میں تو ہنوں معراج کراندا رہواں گا اور آقا علیہ الصلوۃ والسلام نے 2 رکعتاں پڑھائیاں پہلی رکعت دے اندر سرکار نے سورۃ الکافرون پڑھی دوسری دے اندر سورہ اخلاص پڑھی جدوں میرے آقا علیہ السلام نے نبیاں نو 2 رکعتاں پڑھائیاں تے امام الانبیاء بن گئے جماعت تو بعد سارے نبیاں نے خطبے دیتے آدم علیہ السلام نے اپنی فضیلت بیان کی تھی آدم علیہ السلام نے فرمایا کہ میں آدم اللہ نے مینوں اپنے ہاتھاں نال بنایا ہے میرے اندر اللہ نے اپنی روح پھونکی سارے فرشتیاں نے مینوں سجدہ کیتا اللہ نے مینوں مسجود ملائکہ بنایا ساری کائنات انسانی دا باپا سارے انبیاء اپنی اپنی فضیلت بیان کی تھی عیسیٰ علیہ السلام نے اپنی فضیلت بیان کی تھی موسیٰ علیہ السلام نے اپنی بیان کی تھی ہارون علیہ السلام نے اپنی بیان کی تھی حضرت یوسف علیہ السلام نے اپنی فضیلت بیان کی تھی ابراہیم علیہ السلام نے اپنی فضیلت بیان کی تھی اسماعیل علیہ السلام نے اپنی بیان کی تھی خضر علیہ السلام نے اپنی فضیلت بیان کی تھی سارے نبی اپنی اپنی فضیلت بیان کر رہے پر میرے آقا علیہ السلام نے کھڑے ہو کے پھر اپنی فضیلت بیان کی تھی سارے اپنی اپنی کی تھی میرے آقا نے کھڑو کے پھر اپنی فضیلت بیان کی تھی اس ویلے حضرت ابراہیم علیہ السلام اٹھ کے کھڑے ہو گئے تے کہنے لگے من دیا اسی بھی نبی گا اسی بھی سارے فضیلتاں لے کے آئے ہیں پر ابراہیم علیہ السلام فرمان لگے فضیلتاں رب نے سانوں بھی بڑیاں دتی ہیں پر کملی والیا یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے تسی سوچ دے ہو اپنے قاری صاحب والے سور کیوں نہیں لا رہے اس وجہ یہ میری راتی بھی میں تمہیں پتہ 1.5 گھنٹہ تقریر کی تھی اور ہن بھی میں 10 بجے 1.5 گھنٹہ تقریر کر کے آیا اور اتنا گلا ساتھ نہیں دیندا کہ جڑا اتنی دیر تقریر کر لئیے پھر بھی میرا جڑا حوصلہ سمجھو کہ میں پھر بھی تمہارے سامنے کھڑا ہوں تاکہ تمہارا دل نہ ٹوٹے کوشش میں کردا اللہ خیر کرے تمہارا ذوق راضی ہو جائے بہرحال میرے نبی علیہ الصلوۃ والسلام نبیوں نے مصلی تے کھڑے ہو کے دسیا کہ میں علم وچ بھی سارے تو زیادہ ہاں فضیلت وچ بھی سارے تو زیادہ ہاں حسن وچ بھی سب تو زیادہ ہاں میں شہرت وچ بھی سب تو زیادہ ہاں اور جے دے پیچھے عیسیٰ ورگے نبی کھڑے ہون جڑے دس دے نے کہ تو کی کھا کے آیا ہے تے گھر کی رکھ کے آیا ہے جدے مقتدیاں دا اے عالم ہے پھر اس امام دا عالم کی ہوئے گا مقتدیاں دا اے عالم ہے پھر امام دا عالم کی ہوئے گا گرامی قدر حضرات
ہن امامت بھی ہو گئی، خطبے بھی ہو گئے، سارا کچھ ہو گیا تے سرکار علیہ الصلوۃ والسلام ہن آسمان دی طرف روانہ ہون لگے۔ علماء کرام فرماتے ہیں کہ سرکار علیہ الصلوۃ والسلام جب آسماناں تے جان لگے تو زمین تو لے کے عرش تک نا ایک سیڑھی بن گئی۔ سوچنے والی گل یہ ہے کہ اسی دنیا دار جب سیڑھی تے قدم رکھتے ہیں تے پہلا قدم اسی رکھنے ہیں، پھر اسی دوسرا رکھنے ہیں، پھر اسی اوپر دی اوپر چلنے ہیں۔ اگر اسی اپنے دونے قدم ایکو باری اٹھا کے سیڑھی اوپر رکھیے اسی سیڑھی چڑھ جاواں گے؟ سیڑھی چڑھن واسطے سانو پہلے ایک قدم رکھنا پینا ہے، دوجا پھر اٹھانا پینا ہے۔ مدینے والے آقا علیہ الصلوۃ والسلام دی عظمت تو صدقے جاواں اسی دونے قدم اٹھائیے تے نیچے آنے ہیں، اوپر نہیں جا سکتے، نیچے آنے ہیں۔ حضور علیہ الصلوۃ والسلام نے اپنے دونے قدم اٹھائے تے آسماناں تے چلے گئے۔ اسی ایک اٹھائیے پھر اوپر جانے ہیں، دوسرا اٹھائیے پھر اوپر جانے ہیں، تیسرا چوتھا پنجواں چھواں پھر اسی اوپر دی طرف سفر کر رہے ہیں۔ سرکار نے دونے قدم رکھے، اگر اسی دونے قدم سیڑھی تے رکھیے تے پھر نیچے آنا، ڈگ جانا، چوٹ لگ جانی۔ سرکار نے دونے قدم چکے تے آسماناں تے چلے گئے۔ اے میرے نبی دی اطاعت جی۔ نوجوانوں ہن سرکار پہلے آسمان تے چلے گئے، آدم علیہ السلام نال ملاقات ہوئی تھی۔ آدم علیہ السلام اپنے دائیں جانب ویکھ کے خوش ہوندے نے تے بائیں جانب ویکھ کے پریشان ہوندے نے۔ میرے آقا نے فرمایا بابا پریشان کیوں ہوندے ہو؟ آدم علیہ السلام فرمان لگے آج بھی میری دائیں جانب روحاں نے کہ نیک نبیاں تے ولیاں دی روحاں نے، آج بھی بائیں جانب روحاں نے اے گناہگاراں سیاکاراں تے کافراں دی روحاں نے۔ اولاد اے بھی میری ہے، اولاد اے بھی میری ہے، لیکن اے جڑے جنت وچ چلے جان گے تے اے دوزخ وچ چلے جان گے، میں انہاں واسطے پریشان ہاں کہ اے دوزخ وچ جان گے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا دریائے رحمت جوش دے اندر آیا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا بابا پریشان ہون دی لوڑ کوئی نہیں، اے جڑیاں دائیں جانب روحاں نے تساں رکھ لو، آ جڑیاں بائیں جانب روحاں نے ساریاں مینوں دے دیو، رب کولے چلے سارے بخشوا کے لے آواں گا۔ رب کولے چلے سارے بخشوا کے لے آواں گا۔ نوجوانوں ہن میرے آقا علیہ الصلوۃ والسلام دوسرے آسمان والے جا رہے ہیں۔ دوسری آسمان تے حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام تے حضرت یحییٰ نال ملاقات ہو گئی۔ دونوں نال ملاقات کر کے میرے آقا علیہ السلام تیسرے آسمان تے چلے گئے۔ تیسرے آسمان تے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نال ملاقات کی تھی۔ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نال ملاقات کر کے میرے آقا علیہ السلام چوتھے آسمان تے چلے گئے۔ چوتھے آسمان تے جا کے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت ادریس علیہ الصلوۃ والسلام کے نال ملاقات کی تھی۔ ادریس علیہ السلام نال ملاقات کر کے میرے آقا علیہ السلام پنجویں آسمان تے چلے گئے۔ پنجویں آسمان تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت ہارون رضی اللہ تعالیٰ عنہ نال ملاقات کی تھی۔ پنجویں آسمان تے ملاقات کر کے میرے آقا علیہ الصلوۃ والسلام چھویں آسمان کی طرف جا رہے ہیں۔ چھویں آسمان تے اللہ کے نبی نے حضرت موسیٰ علیہ السلام نال ملاقات کی تھی۔ موسیٰ علیہ السلام نال ملاقات کر کے میرے آقا علیہ السلام ساتویں آسمان تے چلے گئے۔ ساتویں آسمان تے جا کے میرے آقا نے حضرت ابراہیم علیہ السلام نال ملاقات کی تھی۔ ابراہیم علیہ السلام نال ملاقات کر کے میرے آقا علیہ السلام بیت المعمور دے اندر چلے گئے۔ سارے فرشتے میرے آقا علیہ السلام دے پیچھے نماز ادا کی تھی۔ نماز ادا کر کے فرشتے کہنے لگے کملی والے جدوں دا اللہ نے سانو بنایا ہے اسی اس دن تو لے کے اج تک انہاں دی عبادت کرنے آں۔ اج کی سونے جڑیاں اسی تیرے پیچھے تو رکھاں پڑیاں نے ساڈی ساری عبادت دیاں ناز پڑ گئیاں نے۔ سبحان اللہ۔ سونے جدوں دا اللہ نے سانو پیدا کیتا تو لے کے اسی ہن تک رب دی عبادت کردے رہے ہیں۔ پر سونیا آ جڑیاں اسی تیرے پیچھے بیت المعمور دے اندر دو پڑیاں نے نا ساڈی ساری عبادت دیاں ناز بن گئیاں نے۔ پر سانو اپنی عبادت تے ناز ہی ہوندا ہے۔ پر سرکار علیہ الصلوۃ والسلام بیت المعمور دے وچوں سدرۃ المنتہا تے چلے گئے۔ پر سرکار علیہ الصلوۃ والسلام نے فرمایا چلو جبریل اگے چلیے۔ سدرۃ المنتہا تو فرمایا جبریل اگے چلیے۔ جبریل امین نے عرض کی تھی کملی والے تسی جاؤ تے میں نہیں جا سکتا۔
بھائی ہم سفر تے وہ ہوتا ہے جڑا توڑ نال جاوے تے جڑا راہ وچ چھڈ دے اونوں ہم سفر تے نہیں کہندے جبریل میرے آقا علیہ السلام نے فرمایا چل جبریل اگے چل عرض کی تسی جاؤ جی میں نہیں جا سکتا میرے آقا نے فرمایا جبریل ہویا کی عرض کی کملی والیا میں تہاڈے ورگا نہیں تے تسی میرے ورگے نہیں میں تہاڈے ورگا نہیں تسی میرے ورگے نہیں سارے تو پہلے تو ایک گل جبریل نے آکھی کہ کملی والیا تسی میرے ورگے نہیں تے میں تہاڈے ورگا نہیں اج لوگ کیوں کہندے نے کہ نبی معاذ اللہ ساڈے ورگا ہے تو جبریل نال وڈا ہے نبی نو اپنے تے قیاس پیا کرنا ہے نوجوانوں جبریل نے عرض کی کملی والا میں اگے نہیں جا سکتا تسا جاؤ ہن سرکار سدرۃ المنتہا تو اگے جا رہے جبریل رک گئے عرض کی کملی والیا اتھوں اگے اگر میں ایک قدم بھی ہویا تے نور دی تجلی دے نال اے میرے جڑے پر نے سارے جل جانے نے جبریل دے پر پتہ کتنے کتنے بڑے نے میں دسیا نہیں شاید کسی نو یاد ہوئے تھے جبریل فرماندے نے کہ میں ایک پر کھولا تے ساری کائنات میرے پر دے تھلے آ جائے گی 70 پر نے جبریل دے جسم دے اندر اس طرح دے عرض کی سونیا میں تہاڈے ورگا نہیں تسی میرے ورگے نہیں لہذا تسی اگے جاؤ تے میں اگر ایتھوں ایک قدم ہی اگے ہویا تے نور دی تجلی دے نال کملی والیا میرے پر جل جان گے جبریل نو چھڈ کے میرے آقا علیہ السلام اگے جا رہے تے جبریل نے آواز مار کے عرض کی حضور لگے جاؤ گے فرمایا ہاں لگا جاواں گا سرکار 2 قدم اگے گئے تو جبریل نے پھر آواز ماری تے عرض کی تھی حضور لگے جاؤ گے میرے آقا نے فرمایا ہاں لگا جاواں گا تیسری بار میرے آقا علیہ السلام نے جبریل آواز مار کے عرض کی تھی کملی والیا لگے جاؤ گے میرے آقا علیہ السلام واپس آ گئے تے فرمایا جبریل پوچھنا کی چاہنا ہے عرض کی تھی کملی والیا بندہ پہلی بار کتے جاوے تے بھول جاتا ہے رستہ نہ ویکھیا ہوئے تے انسان بھول جاتا ہے عرض کی تھی کملی والیا مینوں 5 ارب تے 4 کروڑ سال ہو گئے نے بنیا عرض کی تھی سونیا مینوں تیریاں زلفاں دی قسم ہے اس تو اگلیاں راواں دا تے مینوں بھی نہیں پتا 5 ارب تے 4 کروڑ فرمایا اتنے سال ہو گئے نے مینوں بنیا نو لیکن سونیا اگلیاں راواں دا تے مینوں بھی نہیں پتا اگلیاں راواں کیڑیاں نے اس تو اگلیاں راواں حضور علیہ السلام جانتے سن گرامی قدر حضرات جبریل نے عرض کی تھی کملی والیا مسجد اقصی تو لے کے ایتھے تک تہانوں میں لے آیا تے اگے راہ دسنا والا کوئی نہیں تے اگے کی کرو گے تے عرض کی تھی کملی والے اس واسطے پوچھ رہے لگے جاؤ گے کون ہے دیواری نے فرمایا جبریل فکر نہ کر لگا جاواں گا عرض کی تھی سونے اگے راہ دسنا والا بھی کوئی نہیں فرمایا جبریل میں لگا جاواں گا اے علاوہ میرے واسطے نبی کا کوئی نہیں یہ سارا کچھ تے میرے سامنے پڑیا سبحان اللہ میں جبریل تو پوچھنا لگے جاؤ گے فرمایا اے علاوہ میرے واسطے نبی کا کوئی نہیں سارا کچھ میرے سامنے پڑے ہیں نوجوانوں اتنے سفر وچ حضور علیہ السلام نے جنت دیکھی دوزخ نو ملاحظہ فرمایا دوزخیاں دے عذاب نو ویکھیا جنت وچ چلے گئے جنت دی نعمتاں ویکھیاں حورا غلمان ویکھے تے واپس اللہ دی بارگاہ وچ چلے تے جنت دی حورا دی سردار آ کے میرے نبی دے سامنے کھلو گئے آ گیا زکات دی کملی والے اللہ دی بارگاہ دے اندر چلیا جا کے میری سفارش کریں آ جائے میرے آقا نے فرمایا دسویں جنت دی حورا دی سردار تیری کی سفارش ہے عرض کر دی کملی والے میں ایک دن اللہ دی بارگاہ وچ عرض کی یا اللہ ہر جنت نو ایک حور ملے گی میں حور نہیں میں جنت دی حورا دی سردار عرض کی یا اللہ میرا جنت دے اندر میرا ساتھی ہوے گا میں جنت دے اندر اپنے ساتھی نو دیکھنا چاہنی ہوں اللہ نے فرمایا جنت دی حورا دی
सरदारे ओ एने दे सामने जाके खलो जा मैं ओदे अंदर ओदी तस्वीर लेके आना जेड़ा जन्नत दे अंदर तेरा साथी होएगा अर्ज कीती कमली वाले मैं एने दे सामने जाके खलो गई मेरे आका ने फरमाया जन्नत ये हूरा दे सरदारे सिफारिश की करनी है अर्ज कीती कमली वाले जिस वक्त मैं एने दे सामने जाके खलो दिया देखिया ओदा रंग काला है ओदे होठ मोटे ने ओदी आंख छोटी है ओदे हाथ पैर वड्डे ने अल्लाह दी बारगाह दे अंदर चलियो जाके मेरी सिफारिश करे आज अगर अल्लाह ने मेरे को जन्नती साथी दे दे अबू बकर दे दे उमर दे दे उस्मान दे दे अली दे दे तलहा दे जुबैर दे दे मेरे आका ने सलाम ने फरमाया कि जन्नत ये हुरा ये सरदारे आज दा नक्शा मैंने तू पे सुना है जरा इस नक्शे नु दोबारा सुना दे अर्ज कर दिए कमली वाले आओ ओदा ओदे रंग काला है ओदे हाथ पैर वड्डे ने ओदे होठ मोटे ने आंख छोटी है मेरे आका ने फरमाया कि जन्नत ये हुरा ये सरदारे अपने हुस्न के मान न करी आज दा नक्शा मैंने तू पे सुना है ये नक्शे मेरे बिलाल दा मेरे आका ने फरमाया जन्नत ये हुरा ये सरदारे अपने हुस्न के मान न करी आज जेड़ा नक्शा मैंने तू पे सुना दी तो नक्शा ही मेरे बिलाल दा है मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया जन्नत ये हूरा दी सरदारे ऐ नक्शा जेड़ा मैंने तू पे सुना दी है ना ये है मेरे बिलाल दा पता नहीं मेरे बिलाल ने क़यामत वाले दिन तेनु कबूल करना भी है कि नहीं करना बिलाल अर्ज कर दे कमली वाले मैं ते उसी पासे होवांगा सोनिया जेड़े पासे तू होवेगा बस भाई हुन सरकार अलैहिस्सलातु वस्सलाम ने जिब्रील नु सिदरतुल मुंतहा ते छड़िया ते अगे जा रहे जिब्रील हुन रुक गए सब्ज रंग दा एक तख्त जाहिर होया जिसका नाम है रफ इस ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम बैठ गए अल्लाह दे कुर्बे खास में चले गए सरकार ने फरमाया जब मैं सारे मरहले तय करके अर्श पे गया ना तो रब ताला ने फरमाया सोनिया आगे आओ सरकार ने फरमाया मैं अपनी नलैन मुबारक उतारना चाहया ते आवाज आई सोनिया इदा ही आ जा बाद उलमाए किराम ने फरमाया कि हुजूर अलैहिस्सलातु वस्सलाम जोड़िया समेत अर्शा दे गए बाद उलमाए किराम फरमाने ने कि हुजूर अलैहिस्सलातु वस्सलाम बगैर नालैन तो यानी जुत्ती मुबारक तो आसमाना दे गए अल्लाह बेहतर जानता है कि हुजूर अलैहिस्सलातु वस्सलाम जोड़िया समेत गए या जोड़िया तो बगैर गए लेकिन मेरा विजदान ये गल कहता है कि जेड़ा रब मेरे नबी दी थोड़ी जी तौहीन बर्दाश्त नहीं करता वो नबी दे जोड़े उतरना किवें बर्दाश्त कर सकदा है मेरा विजदान ये गल कहता है कि हुजूर सने जोड़िया रब दे अर्शा ते गए ताकि अर्श नूं भी कमली वाले दे नालैन दी खाक लग जाए ताकि अर्श नूं भी फजीलत मिल जाए अल्लाह फरमाया कमली वाले एदे नाल ही आ जा सरकार ने अर्ज की थी मूसा नु हुक्म होया सी फखला अना अलैक इन्नका बिल वादिल मुकद्दस दुआ मूसा अपने जूते उतार दे तू पाक वादी दे अंदर आ गई है अर्ज की थी या अल्लाह ओ वादी ये दुआ सी पर ए तेरा अर्श है अर्ज की थी या अल्लाह मैं तेरे अर्श ते अपनी नालैन लेके किवें आवां अल्लाह फरमाया सोनिया मूसा नु ते अपनी नालैन उतारन दा हुक्म होया सी इस वास्ते कि तूरे सीना दी खाक मूसा दे कदमां नाल लगे ते ओदी शान होर बुलंद हो जाए अल्लाह फरमाया सोनिया तेनु इस वास्ते हुक्म देता है कि तेरी नालैन अर्श दी खाक नाल लगे ते अर्श दी शान बुलंद हो जाए तेरी नालैन अर्श दे नाल लगे ते अर्श दी शान बुलंद हो जाए अल्लाह ने फरमाया मूसा अल्लाह ने फरमाया कमली वाले महबूबा अल्लाह फरमाया महबूबा इस बात पर भी गौर हो तुम कहाँ मूसा कहाँ वो और है तुम और हो तेरे सदके अर्श पैदा तुम हमारे नूर हो बात तो ये है कि तुम खुद चरागे नूर हो मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने अपने जूते मुबारक उतारी या नहीं उतारी हुजूर ने नालैन मुबारक नाल ले ते रब दे अर्श दे ऊपर चले गए अल्लाह दी आवाज है कमली वाले आगे आ जा
میرے آقا علیہ الصلوۃ والسلام اگے لگے جا رہے سفر فرما رہے علماء فرماتے ہیں کہ جڑا حضور علیہ الصلوۃ والسلام نے ایک آسمان تو دوسرے آسمان کے درمیان جڑا فاصلہ طے کیتا 500 سال دا سفر سی جڑا حضور نے لمحے بھر جڑا کہ وہ طے کر دے رہے لیکن یاد رکھیے گا کہ حضور دی معراج چھوٹی نہیں اللہ نے اپنے محبوب نو معراج بہت لمبی کروائی علماء کرام فرماتے ہیں کہ جب حضور علیہ الصلوۃ والسلام زمین تو اپنے قدم اٹھائے نا آسمان کی طرف چڑھنا شروع کیتا جس وقت زمین تو حضور دے قدم تاں اٹھے جتھے کوئی چیز سی اوتھے ہی رک گئی